آپ فرماتے ہیں الا لا یجنی جان الا علی نفسه ولا یجنی والد علی ولدہ ولا ولد علی والدہ. نبی پاک فرماتے ہیں لوگو جیڑا کوئی کسے نو قتل کرے گا بدلے وچ اونوں ہی قتل کیتا جائے گا, اودی جگہ تے کسے ہور نو نہیں جے قتل کرنا. اے حکم دے رہے نے میرے نبی, خطبہ ارشاد فرما رہے نے اگر کوئی والد کسے نو قتل کر دے بدلے وچ اولاد نو قتل نہیں جے کرنا. اگر کوئی بچہ کسے نو قتل کر دے بدلے وچ او دے باپ نو قتل نہیں جے کرنا. اگر کوئی آدمی کسے نو قتل کر دے بدلے وچ اودیاں بہناں نو بیوی نو قتل نہیں جے کرنا. اگر کوئی بی بی کسے نو قتل کر دیے بدلے وچ اودے بھراواں نو یا خامد نو یا پتراں نو قتل نہیں جے کرنا. جیڑا کسے نو مارے بدلے وچ اونوں ہی ماریا جائے گا, کوئی کسے دوجے دے بدلے وچ نہیں ماریا جائے گا. اور جدوں اسلام نہیں سی آیا اودوں بھی یہ ہوئی جہالت سی. اگر ایک بندہ قتل کر دیندا دوجے اٹھ دے او دے کئیاں نو قتل کر دیندے, اے اٹھ دے اے انہاں دے کئیاں نو قتل کر دیندے. حالانکہ قتل کرنے والا ایک کے لیکن بدلے وچ 10 20 15 بندے مارے جا رہے نے. اے جہالت اسلام دے آن تو پہلے دی سی, اج ہے کہ نہیں ہے وے. ایک بندہ اگر کسے نو مار دے نا تے او دا پورا خاندان ہی مکا چھڑدا ہے. تے پوچھ کے دیکھو نا سرکار تسی او جی میرے نال بڑا عاشق رسول ہی کوئی نہیں, میرے نال بڑا نبی پاک نال محبت کرنے والا ہی کوئی نہیں. آ محبت ہے تیری, میرے نبی دے حکماں دی شرعام مخالفت کر رہے ہیں. نبی پاک نے فرمایا سی قتل کرنے والا ایک کے تے بدلے چ اونوں ہی, اے نہیں اساں انہاں دے اینے مارنے, انہاں ساڈا ایک ماریا انہاں دے 5 مارنے نے. اے جہالت ہے, اسلام نہیں. اگر کوئی مسلمان ہو کے کم کر دے تے او دا اسلام او دے اس فعل دا اسلام ذمہ دار, کیونکہ اسلام نے تو منع کیتا, اسلام سے کہہ رہے کم نہیں کرنا.